شان حسین رضی اللہ تعالی فکر آخرت دے تھوڑا کلام انشاءاللہ پیش کرے سہجانن دا ثبوت دے سو نعرہ تکبیر آواز بلند زبان دے سو نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت شان اولیاء اللہ نعرہ تکبیر محبت دنال عقیدت دنال درود پاک پڑھیں سو کوئی زبان خاموش نہ کوئی نہیں شریک یوندا حاجت روا خدا ہے شام دا بادشاہ شام دا بادشاہ مشکل کشا خدا ہے کوئی نہیں شریک یوندا کوئی نہیں شریک یوندا کوئی نہیں شریک مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدا ہے کوئی نہیں شریک یوندا کوئی نہیں شریک یوندا اکابر موجود بڑی خوبصورت گل چڑیاں دی چہک سوہنی خمرہ دے اڈارے بلبل دی مٹھڑی بولی قدرت دے نظارے بلبل دی مٹھڑی بولی قدرت دے نظارے پر کھول کے پہ اڑ دے پر کھول کے پہ اڑ دے پر کھول کے پہ اڑ دے دیندہ اڑا خدا ہے پر کھول کے پہ اڑ دے دیندہ اڑا خدا ہے کوئی نہیں شریک ہوندا کوئی نہیں شریک ہوندا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ چکو سبحان اللہ امد انگور کیلے تیرا کھاج ہے بنایا تائے واسطے انسان اے جہان رب سجایا تائے واسطے انسان اے جہان رب سجایا تو بھی نہ شکر بن گئی تو بھی نہ شکر بن گئی بیتیوں بھلا خدا ہے کوئی نہیں شریک ہوندا کوئی نہیں شریک ہوندا توجہ یوسف نو کھوچ کڈھ کے کہے مصر وچ پہنچایا کہیں پہنچایا ذرا بلند بادل جواب دے سو کہیں پہنچایا یوسف نو کھوچ کڈھ
چھڈ کے کہے مصر وچ پہنچایا اگ نوں اے ٹھنڈا کر کے جے یار نوں بچایا اگ نوں اے ٹھنڈا کر کے جے یار نوں بچایا چھریاں دے تلوں لوگوں چھریاں دے تلوں لوگوں گھن دا بچا خدا ہے چھری